گئے جدا گھر آباد نہ رہا جدا پر قابل پرواز دے ہوئے نہیں تینو آلنا یاد نہ رہا بہت شکریہ مہربانی ہے جی آجی شاید عباس خان بلوچ صاحب جدا پر پرواز دے قابل ہوئے نہیں تینو آلنا یاد نہ رہا اور جدا کچھ دیا نہیں میں تو تیریاں اوکھاں اتنے اوکھاں کٹرنا میں ہائے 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 کیا بات کیا بات بھائی نیاز یاسین صاحب سخاوت عباس گور صاحب جدہ کچھ دیا نہیں میں تو تیریاں اوکھاں یہ سردار افتخار خان بلوچ ہے جدہ کچھ دیا نہیں میں تو تیریاں اوکھاں اتنے اوکھاں کٹرنا میں موک گئے نروار پرانیاں بھائیاں نوے سریوں پٹنا سوداگر سمر منافیاں دا اتنے گھاٹے وٹنا آمی اور میرا جیندیاں جدن حیانو کیتا پھول کبار تے سٹنا ایو سیڈ تے بہ جا جی مرشد منی شاہ صاحب جناب بغدادی ہون مرے تے دوڑے چاہمیں ودا کار دے لائیاں اور برباد دے ویچے میں نو نیچ انسان نہ کھیں شہد خان ودا کار دے لائیاں برباد دے ویچے میں نو نیچ انسان نہ کھیں میں نو وکھی دے نور دا لگا نہ دیوی تے میرا سمار جہان نہ کھیں اور میں نو پیار دل دے کھیچم دا من بھاونا خان نہ کھیں تیرے ہوندیاں اوتر کھا گئے پڑا جا میرے جان نہ کھیں انی ماجدہ ماس نہ کھاتا کر ہر روڈ انہیر کرے نہ ہے اور میرے سمر شریکاں کو شکایتا موک لینا دھمکیاں دینا ہے میرا پتہ نہیں کم لیا کی لگنا ہے جدا میں عرضی اکھ پرتے نہ ہے سپے رنگیاں میں کار معاف چھوڑے نہ جدا تو ساتھ جان چھوڑے نہ ہے بسم اللہ جی جناب تابدار جنہ نال رسائیاں کیتیاں نی انہ نال ایک واری لاریا جنہ نال رسائیاں کیتیاں نی انہ نال ایک واری لاریا گھات سنبارنو ہول تے چان چیتی میرا چان دروازے ہوں واریا ہو میری سیکھ دے کیس دے رات بلچا کتے سائنگے ہو میری سیکھ دے کیس دے رات بلچا پرا اٹھ نفرت دے کاریا لکھوار ملوٹی ہوون دے سنے جتیاں سیجتے چڑیا بھنے سردار عتیق خان بلوچ سے بندے بھائی بھنے نمزور دے سمار میرے کسے مورتے سانگا زمائے ارے تینو کنڈا لگے کہ سانو 10 پائے وائن دی تینو جیند تائیں وار چھوڑایا تینو کنڈا لگے کہ مینو 10 پائے وائن دی تینو جیند تائیں وار چھوڑایا کہ آئے دوریاں بندیاں بلدی آگے سے کٹھے زندگی بسر کرایا اور تیرا ہاتھ پندہ آئے تے میں نو کھا گئی آئے او در مدرو لایا تیرا ہاتھ پندہ میں نو کھا گئی آئے او در مدرو لایا تے اگے دورے دیاں اکھی دے وچ آنسو ویکھ کے میرے ذہن تے خیال آیا میں آتا پیا موب یہ دنیا سمر مسافر خانہ ہے کئی ارمان تو وقت واہ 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 کیا بات کیا بات اے خان سے اے دنیا سمر مسافر خانہ ہے کیا بات کئی ارمان تو وقت گئے وسیم بھائی کئی چھوڑ کے مصر دشائی ٹور گئے کئی شاہ کنان تو وقت کئی چھوڑ کے مصر دشائی ٹور گئے
کئی شاکران تو آگ گئے شاہد خان کئی چہرے خاک سپرد ہو گئے کئی منہ پہچان تو آگ گئے ماشاءاللہ کدی کدی خواب اچ مل دے راسن جیڑے سجن جہان تو انشاءاللہ کدی کدی خواب اچ مل دے راسن جیڑے سجن جہان تو آگ گئے جیڑے سجن جہان تو آگ گئے انہوں نے پچھو ساتھ مرین دائے یہاں دائے پچھا پریت مہیر غریب صدن دے کدے روچ گیا ہے مالک جائیں دا مرضیہ لے ہو یار پچھا پریت مہیر غریب صدن دے کدے روچ گیا ہے مالک جائیں دا او میرا پوریا تھکیاں دھوڑیاں دا ڈھیا کوئی نو خاتی تلائیں پچھا پریت مہیر غریب صدن دے کدے روچ گیا ہے مالک جائیں دا اور میرا پوریا تھکیاں دھوڑیاں دا ڈھیا کوئی نو خات اطلاعی دا اور جھاپا پیر جنازہ لیٹ نہ ہوئے تیری سنگت کے سمر گناہی دا تو نہ پیا رومی ملک دیاں سڑی کھڑپ نکل دیاں ڈھائی دا تو نہ پیا رومی ملک دیاں سڑی کھڑپ نکل دیاں ڈھائی دا بھائی جان مانگ بانا مافیا کاغذ تے تیری آپ بنا کے مورت مانگ بانا مافیا کاغذ تے تیری آپ بنا کے مورت اور رکھے دل جا یا دل دے ویچ رکھے ساری عمر کدورت تے میرا نومی بنیا انشاءاللہ تیرا راسا میں ہر صورت خان صاحب ساد ماری تے میری آونی ویکھی میری پائے ونی جدن ضرورت ساد ماری تے میری آونی ویکھی میری پائے ونی جدن ضرورت اور جھوکالے بلوچو تھوڑے نال غریب دائن سنگائے جنہیں سنگائے جسم تے سانگا بڑی زندگی ہوئے افتخار خان بلوچ